گلی منڈی والے کی طرف بہت بڑا سلام سلام کا جواب دو بیٹھے ہو مسلمان ہو السلام علیکم ہوں پتہ لگے وہ مسلمان چاچو اچھا ٹوٹل 5 منٹ کی حاضری ہے ساڈا بھی راج ہے ساندر علی بیٹھا ہے میں منگتا 5 دن پاک دے دردا نالے ہاں حکمدار علی دا میں منگتا 5 دن پاک دے دردا نالے ہاں حکمدار علی دا کوئی جگتے ثانی نہیں آیا اجے تائیں سرکار علی دا ہر موسم دے وچ قسم خدا دی ہے نام بہار علی دا جے قاصد جنت دا طالب ہے وعد نارا مار علی دا پائیں دنی سوا لاکھ بے بہا نارائے حیدری واہ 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 دیکھ کے بولے گاڑی گاڑو بڑا توجہ ایک دوڑا چامبرے والے سرداراں دی نظر انشاءاللہ بس ہمیشہ دی چامبرے والے جنہ فعل نو پاس بنایا ہے سخی علی حسین سخی پاک کی طرف رو رب میری آس بنایا ہے سخی پاک حسیب دے پاک زن نقاش شام نو خاص بنایا ہے میں بعد وقتے نو بختانا سخی شفقت باز بنایا ہے دام دام سخی شفقت باز سکندر چس پیا لینا متا سمجھو ڈر کے بیٹھا اگور جڑے ہن تو کرتا وطن ہے میں قدر دے کر کے پیڑ جتن ساول باں دے کے متا سمجھو ہر کے پورا سامنے کار دو ناڑیاں نو منی پوپے بھر کے بیٹھا ہن جا کے ہن ایک باری بات آ رہی ہے پر کون کر چگل زمانے دی شان تیل تے زور دکھا نہیں اتن لکن دی جا وکدائی نہیں لبنی سمی ستے ہوئے شیر جگہ نہیں کمزور نہ سمجھ شریف آنو چنگارا سے سات زمان نہیں تیری نسلی کملیا رولوے سن سوئیاں ساڑے رار خسا نہیں یہ دوڑا موڑ بار ملک ارباز ہو بڑا کام کر چگر زمانے دی شان تیل تے زور دکھا نہیں اتن لکن دی جا وکدائی نہیں لبنی سمی ستے ہوئے شیر جگہ نہیں کمزور نہ سمجھ شریف آنو کمزور نہ سمجھ شریف آنو چنگا راستے سیت ازما نہیں تیری نسلی کملیا رولوے سن سوئیاں ساڑے نار خسا نہیں اسا جدن بھی بالین بھامبڑ بالے ننجے زری زری دھو نہیں لایا گل کیتی ہے آکھے چاپ پا کے گنا بیچ رو نہیں لایا تیری گل دا بندہ بھی سمدے وے دیو اندازہ تو نہیں لایا میں تیرے جا غیر میاری گلو اسا زندگی منہ نہیں لایا فضل کھوکر سے ضلع کشاو جناب دی پیش نظر خصوصا دوڑا فضل سے الفت دی عالمی منڈی وچ تاجر بدنام ہو گئے کھودار کجا تقدیر دے سوٹے کھودار نیلام ہو گئے نے اینا پچھلے 8-10 سالاں وچ دھوکے سڑے عام ہو گئے نے دار اصل دے تاج صحیح پوچھنا ہے بندے نمک حرام ہو تاری سنا ہوا جامرا پکا جرانا بھائی بیسم فکر جابرا جناب دی پیش نظر دوڑا توجہ زینیاں سجنا دی سجن جدا دوندے نے پھرم تا بھول بھی ہوندے انہاں نال جہان تے جیون بندا ہے انہاں نال ولول بھی ہوندے اے لازمی نہیں دلی پھردے ہون کئی ہنے ڈھول بھی ہوندے انہاں باج فراز گزارے کائی نہیں پیسے کنجراں کول بھی ہوندے جناب محترم بھائی نور خان صاحب ضلع منڈی بولدی پکا جرانا بھائی شیری لیلا صاحب دو ابراما دی پیش نظر خصوصا دوڑا پہلی خواب ہوندن تنہائیاں دی بیبی راتا دی میری دوگن بیبی تاکہ توندن بازوان دی بیبی پیران کان باقی یہ ازمایا زندگی بیچ روسے سانگیاں دی توہین ہونے اوہ قوم چرے تنہا ویندن جڑے مجمعیاں دے شوقین ہونے دوڑا سنا
ملک فضل تاڑی مارو تواڈے مگر کھلوا چھڈیا ہے تیرے نال کھلوتا ڈار ہاں اساں ترکا لایا زندگی دا تا بنیا نام اساں دا او گڈی والیا کسی اٹھے ہو کہندیاں ٹیکاں تے ہے کیڑا میر تے ساڈا ساڈے نال مقابلے نہ سائدا ساڈے نال مقابلے نہ سائدا کرو ونج کے ہور کنا دا ایتھے دل لگدا ہے ایتھے دل لگدا ہے ایتھے دل لگدا ہے جا ویکھ سجن اتنے تریکل تے تھلے آگا تاڑی تاڑی ملک صاحب خیرات نہ دے پہلا ویکھتا صحیح تیرے در تے کون فقیر ہے انجی سوچ میں تو سمجھ یارا بولو تو صحیح ملک صاحب خیرات نہ دے پہلا ویکھتا صحیح تیرے در تے کون فقیر ہے اندر بہ کے نہ انکار کر اسا کوئی نہیں منگنی جاگیر ہے اور میرے اجڑن دی گواہی دے سی تیرے ہاتھ دی پاک لکیر ہے بوا کھول کے دیکھ میں شاکر ہاں جے کو روک دیتا تقدیر ہے میری کائنائی دار تکلیا نبدی تائی سنگت دا بھال کر بیٹھا ہن کیوں پچھتاواں دل جئی شہدا جدا سن گئی کل کر بیٹھا آج دعا گل سن گئی مرضیاں دی جنتے مقصد حل کر بیٹھا پیشہ ہٹا کا در ضمیر پوریندا ہے میں جو توڑ دی بیٹھو وانڈ کوئی پچھلے پارے دا ہم در تا سامنے جیڑا دیوی لٹک جوانی دی او مرد تا سامنے میرے وانجی نوکری دیوان آلا لپی فرق تا سامنے تجھے آنا ہے تیرے جے دار تا زارا ایک درد تا سامنے ہوڑ معاملے دل دیاں لگیاں دا کیوں ملک قدر دیاں رارا ہے ناصر سونو تیرے کار میدان خوشحالیاں دا میں ساندر لڑ دیاں تو مان نہ مان تیری مرضی ہے میں تیرے پیچھے مر دیا میں نشہ تیری چاہتا اے نشہ میں کر دیا لوگن سکتا وے چنڈے سوکھے نہ نہیں بڑھ دے بیلی نسلی بھاوے روس جاون وانج غیر دی باہ نہیں بڑھ دے گال قلب مگدی نسلہ دے کدی بنگلے کہاں نہیں بڑھ دے اجیڈ یار کجاک شروع ہوون سیر کجاڑی چھاں نہیں بڑھ دے چاس پیا لئی رحمتہ سمجھو ڈر کے بیٹھا اگور جڑے ہن تو کرتا وطن ہے میں قدر دے کر کے پیڑ جتن ساول باں دے کے پتا سمجھو ہر کے اورا سامنے کار دو ناڑیاں نو منی ٹوپے بھر کے بیٹھا ہون جا کے ہون ایک باری بات آڑی شو جناب محترم بھائی عادل گوگر صاحب پکا جرانا بھائی علی بڑائی صاحب فخر شہدا علی ضلع منڈی باؤدین جناب دی پیش نظر خصوصاً دوڑا آخری دوڑا بیبی اللہ پاک دی طرف توفہ ہوتے حصے کان بتائین بیلی بابا ویلا جنڈ یوک نہ بڑے آئے چھاں کر کے آئین بیلی سیر دین تو بالکل ہٹتے نہیں جیڑے نال ڈھلائین بیلی اساں قاسم جعفری چون چون کے لاج بال بڑھائین بیلی بھائی ناصر سونو سلیانہ صاحب پکائی جرانا بھائی ریحان صاحب رانا ریحان صاحب جناب دی پیش نظر خصوصاً دوڑا ڈوگر صاحب ٹھیک ہے ٹھیک ہے دوڑا جناب دی پیش نظر آئی وقت ہر کوئی ملتا ہا کسی شخص عظیم دے وانگو بابا سوک ساڑے در تے راندے ہان کسی مشر مقیم دے وانگو دیو ڈھلے باپ تے آبی ڈھال گیا کسی شجر کریم دے وانگو بابا آج ہر کوئی جن کبرار چھوڑے دے کسے بال یتیم دے وانگو آخری دوڑا بندہ ہر ملاقات نو آخری سمجھے کیوں جو سائی نے بے اعتبارے بابا اسے کہانی نشان تے لازمی ہے ڈان کھلک دے نال گزارے گندلائی سے کہانی نشان تے لازمی ہے ڈان کھلک دے نال گزارے لکمان دے پتر کو بچ نہیں سکتے جنہ سن تکبیر چمارے بابا جلیے دار کے مار گیا بھی کوئی بشر نہ یاد بے سارے